بسم الله الرحمن الرحیم قرآن دی ابتدا تے صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء سلیم سلوات والا آخی ہے و ولی رہی و خلیفتہ و ابن عمہ امیر المومنین سلوات بعد فقط قال رسول الله صلى الله عليه وآله وسلم زينوا مجالسكم بذكر علي بن أبي طالب صلوات دوستان محترم دعا ہے مالک جملہ مومنین و مومنات دی عبادت قبول فرمائے اللہ بانیاں نے جشن دا پر خلوص اہتمام قبول فرمائے جو پڑھ گئے جنہیں پڑھنا ہے تمام مذاکرین دا پڑھیا میری نوکری مالک قبول فرمائے جتنے قدم چل کے مومنین و مومنات تشریف لائے ہو ان دے بدلے اللہ تو کربلا و شام دا زوار بڑا مالک اس بارگاہ نو سرکار دی آمد تک قائم و دائم رکھے کوئی مجمع بے اولادن صدقے مولود کعبہ دے مالک توریاں جھولیاں آباد فرمائے جو بیمارن اس جشن دے صدقے مالک شفائے کاملائے عاجلہ عطا فرمائے کائنات دا اللہ تو سانو کہندا محتاج نہ کرے خدا کو گر پکارو تو پکارو یا علی کہہ کر تبھی تا بیدار فرمائے سو اللہ دا نام علی ہے علی اللہ نہیں اللہ دے نام تو ہیک نام علی ہے بھائی جان اساں اس کریم نو سدنا ہے یا اللہ کر کے سدوں تاوی او کریم جواب دیندا ہے اس علاقے والے پڑھا لکھا ماحول تے اس نال اگر پکاروں تا ساڈا فائدہ کیا تھی سی شیر بڑا قیمتی کوشش کرنی ہے میرا یہ شیر ضائع نہ ہوئے خدا کو گر پکارو تو پکارو یا علی کہہ کر خدا کو گر پکارو تو پکارو یا علی کہہ کر کیوں فلک سے بھی جواب آئے نجف سے بھی جواب آئے سبحان اللہ وجہ جوانی ہوں گے زندگی ہوں گے بھائی جین دی نخل زندگانی دے سمر حسن و حسین جین دی جرات دے گواہن خیبر و بدر و حنین شیر ببر جنگا ہدا تے مسجد و ممبر دا زائن جین دی انگلی دا اشارہ ہے مدار مشرقائن جیرا کھل رے تا دو عالم دیا حدا تن چھا ونے اور جیرا سنتے تا فقط نقطے دے اندر آوے سبحان اللہ ہے غذا نان جمی جیندی سخاوت حل عطا جیندا بستر مرضا تلا طہارت انما کشتی ارض و سما دا نیک نیت نا خدا کم جیندا مشکل کشائی نا جیندا مشکل کشا جیندے گھر دی خاک رو بھی فاطمہ زہرا کرے بھلا اے جائے سردار دی تعریف کوئی کیا کرے
جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں اس کو کبھی سکون کی دولت ملی نہیں. ہم کو تو زندگی نے یہی درس ہے دیا, اس زندگی پہ لعنت جس میں علی نہیں. مل گئے حیدری, بڑی مہربانیاں کمال ہے. تولے سنن دی اللہ گواہ, تولا رستہ کافی ٹینشن دے دے اور ٹینشن ختم ہو گئی ہے. میں تو ایک دفعہ گیا ہوں, تقریباً 8-10 سال گزر گئے ہیں. 8-10 سال بعد وقت اج قسمت گھن آئی ہے, اویں دا اویں ایک تل اتنا جو فرق نہیں آیا رستے. یہ میں نہیں سہی, اللہ کرے ہوں اگلے چکر تے کچھ کم بن جائے. دعا منگتے پے میں, اللہ یہ رستہ یہاں دا جلدی ٹھیک کرے. مہربانی, ماحول ٹھیک ہے, پرخلوص ماحول ہے. کافی دیر تو جشن پاک شروع ہے, قصیدے سنوے نا وہ گلا سرکار دیا پہلے بھی سنی بیٹھے. اسو میں تو ایک جملہ علی بادشاہ دی ایک مدد سناوا کہ انبیاء دا ناصر کتنا بہادر ہے. پھر قصیدے شروع. تہاڈی محبت کو دیکھ کے کوئی اج گنجائش ٹائم وچ نہیں, آزاد دار دی مجبوری کو بندہ سمجھ دے. تو بھائی نجف عباس تسی بھی محترم ہو, حکمہ تو مالک پہنچا دیتے کہ تو میں صبح سویرے جنگ چلے ہاں. صحیح بات, اتنا پہنچے تو پھر واپس بس اتنے ہوں ڈیوٹی بن جائے سوں. تو تجھے دعائی نال انشاءاللہ پہنچ رہے سوں. ابو الائمہ امام اول اقلیم ولایت دا پہلا تاجدار, حسنین دا بابا, شرافت دا کعبہ, ذروہ میں وحدت, زیبہ میں کردگار, اگو امام پیچھے سلمان, سلمان دے ہتھے دور ڈول تے ایک رسی, سامنے ہے بیر علم دا خوب, او خوہ وچ ہن کروڑا دی تعداد جن, علی بھرنے او خوہ دا پانی, او پانی دی خاصیت دودھ تو زیادہ سفید, شہد تو زیادہ میٹھا, برف تو زیادہ ٹھنڈا. جن پانی کہیں کو دیندے نہیں, کائنات دے امام فرمیندے نے اس سے پانی نو میں شبیل عام نہ بنایا تا اللہ علی کو بنایا. سبحان اللہ, علی چل پین بھرا کو روانہ کیتے اللہ دے نبی. فردوسی پاکستان مرحوم ملک نظر حسین ارشاد جھنڈی درو موجود آ, انہاں قلم چاہیے جیڑی دعا نبی بھرا نو کیتی. علی روانہ ہوئے, نبی بھرا دی کڑ دی تھی, تو سا دیکھ سو میرے پاس ہے بھرا دی کڑ دی تھی. بھرا دی کڑ دیکھ کے اللہ دے نبی دعا دے ہاتھ اٹھا کے آدن ودائیں دی تگتے, یا اللہ اسلام دی بیڑی ٹھیلی نہیں بعد ایندے ای جگ وچ کوئی ہور میں نہ بہمیلی, ہے ایندے دم دے نالی جگ وچ دلہن دین سہیلی, جے نال ایندے کئی بن گئی سمجھے دین دی سونج حویلی. میرے اللہ علی تیرے حوالے. سرکار چلن اے ہے بیر علم دا خوہ, ہن تو سو میرے پاس دیکھ سو اے خوہ ہے. آخری سل تے علی رکھے قدم, میرے امام نے خوہ دے پاس دیتا ہے آیت قرآن دی پڑھی, آیت مکی تے ایک جن باہر آیا. تو سو میرے پاس دیکھ سو اس جن دی آنکھا سرخ, منہ چو اگ دے شولے, اس کے جوان ہے تک زندگی نال پیار نہیں, اس مقام تے آ گئے ہو جتھا اس نبیاں کو نہیں آمنی تا. اتا کس گھر سے آئے ہو؟ سرکار سمجھ نہیں خود پانی لگن آیا, جنا کے پانی نہ دے تبل کائنات دے ماں فرمن علی آوے پانی گھن کے نمنجے تا اللہ علی بنایا کیوں ہے. جوانی آؤ رہے بھائی, جوانی آؤ رہے بھائی, ہے اوسا کے ایسا ہی تھا نبیہ کو نہیں آوالی تھا ہونے اس فوج دا سپاہی مارے آسے کیڑا ابو العاص بن ربیع. معلوم تسیں اس فوج دے سپاہی ہوندے ہو,
بھائی جان وقت بڑا قیمتی ہے، وقت بڑا قیمتی ہے بھائی جان، بسم اللہ ٹھیک ہے۔ تو صحیح اس فوج دے سپاہی معلوم ہوندے ہو اے علاقہ چھوڑ لیو، اسی تک نبی گنیا والی تا عیسا کے تسائیں او فوج دے سپاہی معلوم ہوندے ہو، مارے ویسو بچے یتیم ہو جاسنے، کائنا دے امام فرمینے جیڑا مارا لے او سپاہی آئی میں جرنیلا پانی گھن کے نمجے تا اللہ علی بنایا کیوں ہے، اس کے گلا تین کر رہے ہو جی خوہ تھوڑی ملکیت ہوئے، کائنات دے ماں فرمیندن اللہ کائنات دا سر رہی نہیں بنایا جیڑا میری ملکیت نہ ہوئے، اس کے اپنا تعارف تک رہو تو سامن والے ہو کون، کائنات دے ماں ذوالفقار سنبھالیے تے جن دے پاسے دیکھ کے فرمیندن حجت حق دی شیر خدا دا میں ہاں آمن والا، میں ہاں حد قدرت دا عرشی تیز چلاون والا، ہر سرکش دی گردن نپ کے تات مناون والا، پڑ وچ آ کے باج فتح دے میں نہ جاون والا، اس جن نے اپنے آپ کو مکمل اگ دا انگارا بنایا، پھر ہوا چ بلند کر کے علی دے سر تے آون لگے، اللہ دے شیر نے آندے ہو جن کو اپنی تلوار دی نوک تے جھلے، اتھے علی دو ٹکڑے کیتے، ادھا جن سجے ادھا کھبے، اور جن واسطے لے جہنم، اور جن واسطے لے جہنم، جڑے پیسہ تنا دے لیڈر مارن سر بھرا ہک بہ کو دیکھ کے آدن خبردار، ہیویں ہک کک ٹھیک ہے ویسو نسلا مکا کر سو، جیڑا اج آیا کھڑے نہ داؤد نہ سلیمان کہ میدان جہاد کا کبریا ہے، ٹھیک ٹھیک نہ منو جائے تھے خود دے اندر اس کو نہ منو تسی بیٹھ جاؤ، تھوڑی دیر میرے امام انتظار کی تھی، کوئی جن باہر نہ آیا، بادشاہ فرمندن سلمان بولیا جی کل ایمان، اورے ڈول دے رسی دے علی پانی بھرے نبی دی تسی فوج کو پانی پلاؤں، مولا حاضر اے رسی بدھی علی ڈول نال، ڈول داخل کیتا خوہ، ڈول پور کر کے علی چھکا لگن، انہاں جنہاں وچوں ایک جن شرارت کیتی او رسی کٹ لئیے، رسی باہر ڈول کھوئی، امام دوجا ڈول منگے، سلمان دے دو ڈول لے کے آئے ہیں، علی دوجا ڈول ہی لے لے، او جن ان اے علی ہے، اگر ہن جن رسی کٹن تریجا ڈول علی منگنائی میرے کول ہوئے دیونائی، میں ہے ہے کوئلا سوچے دا کھڑا ڈھیک جوان ہے سفید لباس آدھے گھبراؤنی، سلمان نے ڈول رہی، سلمان آدھے حیاتیوں میں تو کون ہے میری مشکل آسان کرنا لگا، آدھے نیوی سناتا ہی کے دروازے دے خدا میں تو سلمان ہے میں جبریلا، سبحان اللہ سبحان اللہ، اے ڈول آئی علی منگے اندے منگن دی دیر تھی وے تیرے دیون دی دیر نہ تھی وے، علی دوجا ڈول سٹا جنہ رسی کٹی، علی جلاؤ لچا کے تریجا ڈول منگیا، رسی نال بدھی ڈول کوئی داخل کرے گیا، میرے امام جملہ فرمایا جی میں علی جملہ آکے ہوئے سنا ماں، بادشاہ فرمایا اے قوم شیاطین اگر ہن تسا رسی کٹنا علی شرارت کی تھی میں علی اتھائی کھوئی جا کے نسے سنو میں علی، تواری جوانی ہوئے نا بھائی تواری زندگی ہوئے، مل کے بہت بڑا نعرہ ہے علی، یا علی یا علی، زندگی ہوئے نے سدائی سلامت ہو، علی تریجا ڈول پور کیتا، آو سرکار ایک سلوات پوچھے آواز نال تکلیف فرماؤ، میں جنہ دی انتظار ہی تھوڑا جہا لمبا پیا ہوں، میں انتظار ختم، میں بھی کافی سارا سفر کر لے کیونکہ میں اپنا شیڈول چینج کر کے اتنا حاضر سیاں، علی بادشاہ نے ڈول سٹیا جن رسی کتی، اللہ دے جلال دے جلال اچ اضافہ تھی ہے، ہن علی کھڑ نہیں سکے، فردوسی پاکستان نے لکھے مرد مجاہد خوب وچ لتھا کر تکبیر دا نعرہ،
سر جنہ اتے کار خدا دی کھمن کھمی دوبارہ دھون دے بدلان دی گھر چاری بھر جنہ شکارا حد قدرت دے حد دا کیتا تھیک دی طرف اشارہ چنگا مار کے تیغ نکھتھی جور جمی شیارہ پپلا چنگا ستے بڑ بڑ آتش دا فنگارا ار کپڑے وچ غرق پھرے تھی برق فلک آوارا پانی وچ انگ بھڑک اٹھی سرکار تلوار تلے